چند ایک ایسیاں خواتین گزریاں نے جو ہر لحاظ نال کامل اکمل اور مکمل گزریاں نے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ مرد بہت زیادہ کامل گزرے نے، عورتیں جو سیدہ مریم بنت عمران علیہ السلام، سیدہ آسیہ زوجہ فرعون علیہ السلام اور سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، اور بعض روایات کے اندر سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا، کامل اکمل مکمل خواتین گزریاں نے، یعنی ہر لحاظ نال شان والیاں، مقام والیاں، عزت والیاں، اور جس خاتون نے جس ماں دا اور جس عورت دا میں تذکرہ کرنا چاہنا، انہاں دا نام ہے جناب سیدہ مریم علیہ السلام۔ اے واحد عورت ہے، واحد خاتون ہے کہ جنہ دا نام قرآن اندر اللہ نے ذکر فرمایا ہے۔ پورے قرآن اندر کسی اور عورت دا نام نہیں، صرف انہاں دا نام اللہ نے ذکر فرمایا ہے۔ آئیے ذرا کون نے سیدہ مریم سلام اللہ علیہا، عظمت کیا ہے، شان رفعت اور بلندی کیا ہے، انہاں دا نام مریم، جناب سیدہ مریم بنت عمران، ماں دا نام ہے حنا، باپ دا نام عمران ہے۔ اسی طرح ہی جناب حضرت موسیٰ اور ہارون علیہ السلام دے باپ دا نام بھی عمران سی، لیکن ایک قدرتاً اتفاق ایسا کہ انہاں دی سگی ہمشیر نہیں، لیکن انہاں دے باپ دا نام بھی عمران ہے، تے انہاں دے بھائی دا نام بھی قرآن نے ہارون ذکر فرمایا ہے۔ آئیے ذرا اللہ پاک نے تذکرہ فرمایا ہے، قرآن دا پارہ تیسرا اور سورت دا نام سورہ آل عمران ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اعلان فرما دیو، اذ قالت امرأۃ عمران رب انی نذرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم۔ فرمایا محبوب اس وقت نو یاد کرو، اذ قالت امرأۃ عمران رب، جس لے عمران دی بیوی جناب سیدہ حنا نے آکھیا سی، اللہ پاک نال وعدے فرما رہیاں سن، اللہ دے کولو دعا منگ رہیاں سن، اذ قالت امرأۃ عمران رب انی نذرت لک ما فی بطنی محررا، عمران دی بیوی کہہ رہی سی، اے میرے ربا، جو کچھ میرے بطن اندر ہے جدی تو مینوں امید دلا دیتی ہے، انی نذرت لک ما فی بطنی محررا، اللہ میں اس بچے نو تیرے گھر واسطے آزاد کر دیواں گے، دنیا دے کماں تو آزاد، دنیا دے کاروباراں تو آزاد کر دیاں گے، میں اپنی پیدا ہونے والی اولاد نو
تیرے گھر بیت المقدس دی خدمت واسطے وقف کر دے مانگے ظاہر بات ماں دے دل اندر ایک ہی خواہش ہوئے گی ایک ہی تمنا ہے وے اللہ بیٹا تیرے ہے میں بیٹے نو کعبہ جنابے بیت المقدس دا اللہ دے گھر دا خادم بنا دے مانگے لیکن میرے رب نو پتہ ہے اللہ چاہے بیٹیاں عطا کر دیندہ ہے اللہ چاہے بیٹے عطا کر دیندہ ہے جے رب چاہے رلمی بارش پا دیندہ ہے رب نہ چاہے کچھ بھی عطا نہیں کردہ او تیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا تیاں پت لوگوں موتی انمول نے سارے اختیار میرے اللہ کول نے لکھ پاویں خنجوان دے موتی رول نے سارے اختیار میرے اللہ کول نے رب ذوالجلال دیاں مرضیاں نے فرماندیاں نے فتقبل منی اللہ میری اس اولاد نو قبول بھی فرما لیا جے اپنے گھر واسطے قبول کر لیا جے حالے بچہ پیدا نہیں ہویا منتاں پہلوں منیاں جا رہیاں نے وقفوں نو پہلوں کیتا جا رہے ہیں فتقبل منی اولاد واسطے دعاواں او دے پیدا ہون تو پہلے سیدہ حنا فرما رہیاں نے تے نال اندیاں نے انکا انت السمیع العلیم اللہ سونے تو تے بڑا ہی سنن والا تے جانن والا قرآن اندہ فلما وسعتھا انہوں ویلا آیا کہ ماں نے بچے نو جنم دیتا ہے اللہ اکبر اللہ ماں نے جلے بچے نو جنم دیتا ویکھیا تے بیٹا تے ہے نہیں ہے اللہ پاک نے بیٹی عطا فرما دیتی ہے خواہشات دا الٹ ہو گیا ہے امیداں دا الٹ ہو گیا ہے اللہ میں آتے سوچ کے بیٹھی شاں تو میں نو پتر دے رہے ہیں ایتے تے تو میں نو بیٹی عطا فرما دیتی ہے القالت ربی انی وزانتها انسا اللہ میں آتے تینوں جنم دے دیتا ہے تے رب فرماندے نے واللہ عالم بما وزعت پتہ سانو بھی ہے تینو ایسا کی عطا کیتا ہے تیرا بندنے ولیس الذکر کالانثی حالاں پتہ کی آکھیا جاندا ہے ہاں آکھیا تے اے جاندا ہے لڑکی لڑکے جیسی نہیں ہوندی لیکن اللہ فرماندے نے لڑکا اس لڑکی جیسا نہیں ہو سکتا سی یعنی جیڑیاں منتاں جیڑیاں سوچا تو لا کے بیٹھی سے بچہ اس بچی دا مقابلہ نہیں سی کر سکدا اور کائنات دے بچے بھی اس بچی دا مقابلہ نہیں کر سکن گے اللہ فرما دینے میں تینوں ایسی پیاری بیٹی عطا فرما دینی ہے اللہ اکبر اللہ بی بی سیدہ مریم سلام اللہ علیہا نبی عیسیٰ دی والدہ دنیا تے آ گئیاں نے پیچھے تذکرہ اللہ پاک نے نبی عیسیٰ دی نانی دا فرمایا ان جناب سیدہ مریم آ گئیاں نے تے ماں بدک کی آندی ہے وَإِنِّي سَمَّيْتُهَا مریم اللہ میں یہ دا نام مریم رکھ دیتا ہے میں نام ٹکا دیتا ہے نال اندیاں نے سبحان اللہ قرآن اندہ انی اعیذھا بکا وذریتھا من الشیطان الرجیم اللہ میں اپنی بچی نو بے
تے اگوں اندی اولاد نو وی نانی لمیاں سوچاں سوچ کے بیٹھی ہے اللہ میں اپنی سون والی بچی نو وی اگوں ایدی ہون والی اولاد نو وی مالکا میں تیری پناہ دے اندر دے رہی ہاں او ویکھ لو اولاد دی دعا کیتی جا رہی ہے آل دی دعا کیتی جا رہی ہے تے نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس لے بھی کوئی بچہ پیدا ہوندا ہے شیطان انہوں ٹچ کر دے شیطان انہوں مس کر دے چھوندا ہے وہ بچہ شیطان دے چھون دی وجہ تو روندا ہے سوائے جناب مریم دے تے مریم دے بیٹے عیسیٰ دے کیونکہ عیسیٰ دی نانی نے دعا کی تھی مریم دی امی نے دعا فرمائی سی اللہ میری اولاد نو اگو او دی اولاد نو شیطان کو بچا کے رکھنا انہاں نو شیطان نے نہیں چھویا نہ نبی عیسیٰ نو نہ ماں سیدہ مریم نو اللہ پاک نے شیطان دے کلو محفوظ رکھے ہے دعاواں اللہ پاک نے سن لیاں نے اگے سن دے جانا اللہ اکبر فتقبلہا ربها بقبول حسن ماں نے دعا کی تیسی اللہ اس میری بچی نو میری اس اولاد نو قبول فرما لے رب نے پھر بڑی اچھی طرح انہوں قبول فرما لے ہے وَأَنبَتَهَا نَبَاتًا حَسَنًا اللہ نے اس بچی دی بڑی اچھی پرورش بھی کر دیتی ہے سبحان اللہ وَكَفَّلَهَا زکریا اللہ نے یدی کفالت واسطے جناب زکریا دا انتخاب کر لیا زکریا علیہ السلام مشہور ہے یہ کہ سیدہ مریم دے خالو لگ دینے لیکن اے صحیح روایت مطابق سیدہ مریم دے بہنوئی لگ دینے دلیل کی ہے نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے میں معراج والی رات آسمان تے گیا نا میریاں ملاقاتاں حضرت یحییٰ تے نبی عیسیٰ نال ہویاں نے تے اے دوویں آپس اندر خالہ زاد بھائی لگ دینے حضرت عیسیٰ تے حضرت زکریا زکریا کون نے جنہاں نو یحییٰ جناب یحییٰ کون نے زکریا دے بیٹے جنہاں نو نبی زکریا نے منگ کے لیا سی آپس اندر خالہ زاد بھائی لگ دینے سن دے جانا نبی پاک علیہ السلام نے مسئلہ حل فرما دیتا ہے اور کفالتاں کر رہنے انہاں دے بہنوئی جناب حضرت زکریا علیہ السلام اللہ اکبر اللہ کیسی نیک باز خاتون جندیاں کفالتاں وقت دا نبی کر رہے ہیں ان ماں جی دا حجرہ الگ ہو گیا ہے اللہ دے کر واسطے وقف کر دیتا ہے اے بچی رب دے گھر دیاں خدمتاں کرے گی حجرہ بن گیا ہے محراب بن گیا ہے تے ایک اونچی جگہ تے انہاں دا حجرہ قائم ہو گیا ہے او دے اندر ماں جی اللہ دیاں عبادتاں کرتیاں نے سیدہ مریم جوانی دی عمر نو پہنچ گئیاں نے کفالتاں حضرت زکریا علیہ السلام فرما رہے نے حجرے دے اندر جایا کر دے انہاں نو تعلیم دیا کر دے پڑھایا کر دے تے آ قرآن اندہ کلما دخل علیہا زکریا المحراب وجد عندہا رزقا تے جدوں بھی نبی زکریا محراب وچ حجرے چ جاندے مائی مریم دے سامنے بے موسمے پھل پے ہوندے ایک دن آندے نے نبی زکریا علیہ السلام ماں جی نو اندر کمرے چ چھڈیا ہے سیدہ مریم نو کمرے چ بند کیتا ہے کفیل نے چابی انہاں دی جیب دے اندر ہے تے سفر تے نکل گیا دور چلے گئے تے یاد آیا اوہو مریم اوتھے کمرے وچ بند اوتھے کھانا کوئی نہیں اوتھے پینا کوئی نہیں واپس آئے نے آ کے دروازہ کھولیا تے جلے ویکھیا وجد عندہا رزقا
آئی ولیات ولیات دی کرامت اسی کرامتاں او مننے آ جڑیاں ثابت شدہ ہون اسی کرامتاں نبی دیاں صحابیات دی مننے آ سیدہ مریم دی کرامت نبی جناب زکریا علیہ السلام وکھیا حیران ہی رہ گئے مریم علیہ السلام نے مفسرین آندے نے ادھے کو پھل کھا لینے جان بچان واسطے ادھے کو رکھ لینے عزت بچان واسطے کوئی پوچھے گا وخا دے وانگی اللہ دی طرف ہی نے ایتھو کی تو بیت المقدس دیاں منڈیاں چو پھل نہیں مل دے اور جنوں رب عطا کرنا چاہے اللہ بغیر اسباب دے بھی رزق عطا کر چھڑ دے نبی دے صحابی نے حضرت خبیب رضی اللہ تعالی عنہ کافران نے قید کر لیا بنت الحارث آندی ہے جنہ دے گھر قید نے کافران دی لڑکی آندی ہے میں خبیب نالوں بہتر قیدی آج تک نہیں ویکھیا خبیب نو اساں سنگل مارے نے تے میں وینیاں خبیب دے ہاتھ وچ انگوراں دا گچھا تے خبیب انگور کھان لیا کرامت اونی وکھا سکدا اللہ دا ولی جنی رب چاہے خبیب نو پھل اللہ نے عطا فرمائے نے لیکن سنگل توڑن دا رب نے اختیار نہیں دیتا اونا جنہ رب اختیار دیندا ہے خبیب پھل کھا رہے نے تے ادھر ماں سیدہ مریم دے سامنے قرآن قصہ بیان کر رہے ہیں فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم رب آندے نے مریم دا قصہ بیان کرو تے ادھر مریم دے سامنے بے موسم پھل پیانے تے نبی زکریا علیہ السلام سوال کر دینے کالا یا مریم انا لک ھذا مریم پھل تیرے کول کتھوں آئے نے سوال کیتا ہے مریم پھل کتھوں آئے نے سبحان اللہ میرے رب عطا فرماندے نے جندہ موسم نہیں مولا تو مریم نو او پھل دتا بڑھا ہویا سی زکریا تو خوش خبری نو کل دتا ہر تھاں چلن تیریاں رضاواں میرے اللہ شکر تیرا میں ہر ویلے اداواں یا میرے اللہ رب العالمین دیاں مرضیاں نے ویکھیا نا سامنے پھل پیانے ہن سوال کردے نے عقیدے دا مسئلہ بھی سن لیا جے مریم پھل کتھوں آئے نے یہ انج سمجھ لو پیرے تے مریدنی نو پوچھن دیا تے مرید کی آندا ہن اج کل دا ہوندا انہیں کہنا جی حضرت صاحب تواڈے صدقے ہی تے ملن ڈے نے تواڈی تو فیلو ہی تے ملن ڈے نے قرآن اندر ایسی کوئی گل نہیں ہے قرآن تے سیدھا سیدھا عقیدہ دس دے تے بی بی مریم نے بھی کوئی ونگ ولاواں نہیں پایا تے سیدھی گل کر دیاں نے ہوا من عند اللہ حضرت پھل مینو میرے اللہ نے عطا فرمائے نے کوئی وسیلہ نہیں کوئی صدقہ نہیں کسے دے صدقے نہیں فرمایا کنے دیتا ہے رزق اللہ نے عطا کیتا ہے دروازے بند نے کھڑکیاں بند نے رزق دا انتظام میرا رب کر دے اوے اللہ آپ اپنے بندیاں نو کھلان پلان والی ذات میرے رب دی تے نبی جناب زکریا علیہ السلام نے سنیا قالت ہوا من عند اللہ نے دیتا تے سوچی پہ گئے عرشاں دیا مالکا جے مریم نو بے موسم پھل دے سکنا تے مینوں بے موسمہ پھل کیوں نہیں دے سکنا اولاد کوئی نہیں پتر کوئی نہیں نبی زکریا علیہ السلام بیوی شروع تو ہی بانج ہے بچہ جنم دے قابل نہیں تے آپ نبی زکریا
علیہ السلام بڑھاپے دی عمر نو پہنچ گئے نے تے دل چ خیال آ گیا نا اللہ جی اینو دے سکنا ہے تے مینوں کیوں نہیں دے سکدا اللہ ہن ادھروں ہٹ پے نے تے رب ذوالجلال دے کولوں آپ دعا فرمان لگ پے قرآن کی آندا ہے ہنالک دعا زکریا ربہ اسی جگہ تے اوتھے ہی کھلو کے اسی وقت رابطہ اللہ دی ذات نال ڈائریکٹ قائم کر لیا ہے اللہ اوتھے ہی منگدا پیا نبی اللہ دا دعا زکریا ربہ نبی دعا منگ رہا رب کولو تے دعا دے الفاظ سنیا جے اندے نے ربی حبلی من لدنک ذریۃ طیبہ اللہ میں تیرے کولو پاکیزہ اولاد دا سوال کرنا عرشاں دے مالکا نیک اولاد پاکیزہ اولاد عطا کر دے قرآن دے 3 مقامات نبی دی دعا دا ذکر آیا ہے اور جس نبی نے بھی اللہ کولو 2 اولاد منگی ہے اولاد نیک منگی ہے کلی اولاد دا سوال نہیں کیتا ادھر نبی زکریا منگ رہے نے ادھر نبی ابراہیم علیہ السلام منگ رہے نے وہ بھی آندے نے اللہ ربی حبلی من الصالحین اللہ پتر چاہیدہ پر نیک چاہیدہ نیک چاہیدہ نیک چاہیدہ اللہ نے نیک پتر ابراہیم نو دیتا ہے ایڈا نیک دیتا ہے گردن تے چھری رکھ دیتی ہے پیو نے تے پتر نے اگوں سی بھی نہیں کیتا تے اف بھی نہیں کیتا دعا کرو اللہ سب دیاں اولاداں نو ماپیاں دا خدمت گزار بنا دے اللہ دے کولوں دعا کر دے نے زکریا علیہ السلام آندے نے ربی حبلی ربی اے میرے رب حب عطا کر لی منو ربی حبلی ملدن کا اپنی طرفوں اپنے کولوں اللہ میں تیرے کولوں مانگنا ذریتن اولاد طیبتن پاک اللہ اپنی جناب چوں پاک اولاد عطا فرما دے انکا سمیع الدعاء اللہ تو دعاواں نو سنن والا ہے میں بھی تیرے کولوں دعا کرنا ہن ادھر اولاد دی دعا منگ لئی ہے جناب زکریا علیہ السلام نے تے قرآن نے نا ایک اور بھی منظر بیان فرمایا انہاں دی دعا دا آئیے ذرا قرآن دا پارا 16واں نکل آیا تے سورت دا نام سورہ مریم ہے اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم کاف یا عین صاد ذکر رحمت ربکا عبدہ زکریا محبوب تیرے رب دی اندے بندے تے رحمت دا ذکر ہے بندہ کون ہے زکریا زکریا تے رب دی رحمت دا ذکر ہے کیڑی رحمت اذنادا ربہ جس لئے انہیں اپنے رب نو پکاریا سی نداء خفیہ چھپی آواز نال بلایا سی ہن یہ دے بارے مفسرین نے لکھے ہے نبی جناب زکریا علیہ السلام یا تے ہولی آواز نال دعا مانگ رہے ہیں تے یا چھپ کے لوگاں دے کولوں مانگ رہے ہیں لوگاں دے سامنے منگا گا تے لوکی مذاق کرنگے بابا بڑھا اللہ کولوں پتر دی دعا کردہ پہ آئے نہ ملیا تے ہور مذاق بنے گا تے چھپ چھپ کے اللہ دے کولوں نبی زکریا دعا مانگ رہے ہیں تے
फरमाउंदे की ने काल रब्बी इन्नी वहनल अज़्मु मिन्नी, अल्लाह मेरे जिस्म दियां हड्डियां कमजोर हो गईयां ने। इत्थे अज़म वाहिद एक दा सीगा आया, हड्डी मुराद पूरे जिस्म दियां हड्डियां, इज़ाम दा लफज नहीं। मिन्नी वश्ताल रासु शैबा, अल्लाह बुढ़ापे दी वजह तो सिर मेरा जोश मारन दिया, यानी हड्डियां कमजोर ने, वाल सफेद हो गया ने। ते मंगन की डै ने अल्लाह कोलों, औलाद दा सवाल कर रहे ने। ते रब्बे जुल जलाल नु आंदे ने वलमा कुम बेदुआई कर रब्बिन शकिया, अल्लाह मैं जदों भी तेरे को मंगया ना, मैं ना मुराद नहीं रहा। मैं एक मुफस्सर दी तफसीर पढ़ रहा सा, उन्हां इंदे तहत लिखिया है वलमा कुम बेदुआई कर रब्बे शकिया, अल्लाह तू मैनू दुआवां दी कबूलियत दी आदत पा दिती है। तू मेरियां सारियां मनना, मैनू ते कबूलियत दी आदत पै गई। मैं मंगदा जाना, तू मनदा जाना। अरशां दे मालिका हुण पुत्र दा सवाल कर रहे। सवाल की है? वा इन्नी खिफ्तुल मवालिया मिन वराई व कानत इमराती आकिरन, अल्लाह मैं पिछलियां दे बारे डरना, पिछों मेरा वारस कोई नहीं, यानी चाचे बाबे उन्हां दियां औलादां च को मेरा विरसा अगे लैके चलन वाला कोई नहीं, इल्मे नबूवत नो अमली तौर ते अगे चलान वाला कोई नहीं। ते रब्बा सोनिया मेरी बीवी बांझे औलाद जन्म देने दे काबिल नहीं है, ते फिर भी फहाबली मिल्लतुन का वलिया, अल्लाह तू आपे ही मैनू अता फरमा दे। यारी सुनी व यारी सुमिन आल याकूब, अल्लाह मेरा वारस भी बने ते आले याकूब दा वारस भी बन जाए, यानी इल्मी वारस की गल हो रही है, दुनिया दे माल दी वरासत की गल नहीं। नबी जो छड़ के जाते ने वो सदका हुंदा है, जायदाद तरका नहीं हुंदा। यही वजह नबी अलैहिस्सलातु वस्सलाम तो बाद हजरत सिद्दीक़ अकबर ने बागे फदक सैयदा फातिमा नू नहीं दिता, और वरासत नबी दियां बीवियां नू नहीं दिती। सिद्दीक दी अपनी बेटी भी नबी पाक दे घर सी, नबी पाक दी कोई वरासत अपनी बेटी नू भी नहीं दिती, नबी पाक दे चचा नू भी नहीं दिती। अगर सिद्दीक ते एतराज कर दे हो, सैयदना अली जुल मुर्तदा रजी अल्लाह तआला अन्हु ने भी कोई वरासत पैगंबर दी न सैयदा फातिमा नू दिती है, ना अज़वाजे मुतहरात नू दिती है, ना अपने चचा नू दिती। हजरत अली ने भी नबी दी वरासत नू तकसीब नहीं कीता। वरासत नबियां दी माल नहीं हुंदी, इलम हुंदा, नबूवत हुंदी है। ते अल्लाह सोनिया ये कुरान दे अल्फाज भी दस रहे ने, अल्लाह मेरा वारस बने ते आले याकूब दा वारस बने। हालांकि बंदा सिर्फ अपने बाप दी औलाद दा वारस बनदा ना, सारे कबीले दी वरासत दा मालिक नहीं बनदा। इत्थे इल्मे नबूवत मुराद है। अल्लाह सोनिया मैनू वारस दे दे। समझ आ रही? कोई ना कोई इल्मी बहस आ जाए तो उनकी समझ आती है कि ना, समझने की कोशिश करया करो मसाइल नो। ते नबी ज़करिया अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने वा या यारी सुनी वा यारी सुमिन आली याकूब, अल्लाह मेरा वारस बने, आले याकूब दा वारस बने। वजअलहु रब्बी रज़िया, अल्लाह उस मेरे बेटे नु पसंदीदा बना दे। रब दी नजर अंदर भी पसंदीदा होवे, लोकां दी नजर अंदर भी पसंदीदा होवे। पुत्र मिलिया नहीं, दुआवां पहलों हो रही ने। सुबहान अल्लाह, अल्लाह लोगों दियां नजरां च भी पसंदीदा होवे। एदा की मतलब है? हदीस पाक दे अंदर आउंदा है जिस बंदे नाल अल्लाह प्यार करदे ने, रब बुला के जिबरील नू आंदे ने, जिबरील इस बंदे नाल मैं मुहब्बत करना, तू भी इहदे नाल प्यार कर लै। बाज लोग ऐसे ने जिन्हां नाल साडा ताल्लुक ही नहीं, लेकिन उन्हां नाल बंदे नू मुहब्बत हुंदी, उन्हां दी नेकी दी वजह तो।
اللہ فرما دے نے جبریل تو پیار کر، جبریل محبت کر دے، جبریل فرشتیاں نو بلاندا ہے، او فرشتیو آ فلانا بندہ اہل زمین چو اے نال اللہ بھی پیار کر دے، میں بھی کرنا، تسی بھی کرو۔ فرشتے بھی او دے نال پیار کر دینے تے پھر زمین اندر او دے واسطے قبول رکھ دیتا جاندا ہے، پھر لوگ بھی او دے نال پیار کرن لگ پیندے نے اللہ دی وجہ تو، سبحان اللہ۔ اور رب نال رابطہ ہوئے نا اللہ سارے معاملات آسان کر دیندا ہے۔ اے نبی دعا کر رہے نے اور کنا دور اندیش ہے نبی زکریا پتر واسطے کیسیاں کیسیاں دعاواں کیتیاں، اللہ پتر بھی دینا ہی، بڑھاپے سے دینا ہی، بانج بیوی چو اللہ دینا ہی، مال کا سونیا 100 سال دی عمر وچ دینا ہی، اور اللہ سونیا پتر نو دینا بھی یہی، میں کو میرا وارث بھی تو انو بنانا ہے، مال کا سونیا پتر بھی منو دینا ہی، اپنا بھی پسندیدہ بنا کے دینا ہی، اگو لوگاں دا پسندیدہ بھی بنا کے دینا۔ انیاں دعاواں اپنی اولاد واسطے نبی جناب زکریا علیہ السلام کر رہے ہیں۔ اللہ پاک نے بیٹا عطا فرمایا، فرمایا یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ، فرمایا تساں ایڈی امید نال مانگ لیا ہے نا، ہن اسی تانوں عطا کران گے دو چیزاں نے، ایک تے اسی بیٹا دیاں گے تے نام اسی اوندا یحییٰ رکھاں گے۔ ایک فضیلت بیٹے دا نام رب نے آپ رکھے ہے، دوجی فضیلت فرمایا اس تو پہلے ایندا ہم نام دنیا چ آیا ہی کوئی نہیں، ایسا نام میں پہلے کسی نو عطایا ہی نہیں، اللہ نے بیٹا عطا فرما دیتا ہے۔ تے آؤ نا نال نال سیدہ مریم سلام اللہ علیہا انہاں دی گل بھی سن دے جانا، اللہ نے دوواں دا واقعہ جوڑ کے بیان کیتا ہے، ادھر بھی معجزے نے ادھر بھی معجزے نے، ادھر بڑھاپے اندر نا امیدی دے وقت اللہ نے دیتا ہے تے ادھر رب نے بغیر باپ دے عطا فرما دیتا ہے۔ سیدہ مریم سلام اللہ علیہا ایتھے عبادت کر رہی نے تے قرآن آندا ہے فَاتَّخَذَتْ مِن دُونِهِمْ حِجَابًا، ایک دن ماں جی گھر والیاں تو الگ تھلگ ہو کے شرقی کنارے اندر غسل کر رہی نے، فَاتَّخَذَتْ مِن دُونِهِمْ حِجَابًا، جنا پردہ تانے ہیں، غسل کر کے فارغ ہوئیاں نے تے فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا، اللہ پاک نے جبریل نو انسانی شکل بنا کے سیدہ مریم دے کول پیج دیتا ہے۔ ماں سیدہ مریم ویندیاں نے خوبصورت نوجوان میرے سامنے وے تے اے پریشان ہو گئیاں اللہ والیاں تے آندیاں نے پتہ نہیں کس نیت دے نال تھے آیا تے فوراً ہی نا اس ذات نہ رابطہ کیتا ہے جیڑی ذات مشکلات چو بندے نو کٹ دیئے، جیڑی ذات بندے دیاں عزتاں تے ایمان دی حفاظت کر دیئے۔ فرماندیاں میں قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا، آن والیا سب تو پہلے تے میں رحمان دی پناہ چاہنیاں، میں تیرے گلو اللہ دی پناہ طلب کرنیاں، اگر تو رب گلو ڈرن والا ہے تے پریشان ہو کے رب گلو پناہ منگی تے اگوں جناب جبریل علیہ السلام فرماندے نے انما انا رسول ربی کی، مریم کیوں ڈرن ڈئی ہے، میں تے تیرے رب دا رسول آیا، پیغامبر بن کے آیا، میں تیرے رب دا میسج لے کے آیا، سنیا لے کے آیا، کی پیغام لے کے آئے ہو؟ اچھا بعض نے آکھیا کہ اے عورتاں چو اللہ دی نبی سن، بعض دا اے موقف ہے، لیکن قرآن دا فیصلہ واضح ہے کہ اساں رسول جننے بھی بھیجے نے مرداں چو بھیجے نے، باقی اللہ دا ہم کلام ہونا یا جبریل نو بھیج دینا اے دے نال نبوت ثابت نہیں ہو رہی۔ اہل السنہ والجماعت دا
اجماعی موقف ہے، جننے بھی رسول آئے نے، جننے بھی نبی آئے نے، سارے اللہ نے مرداں چو پیدا فرمائے نے۔ تے سیدہ مریم ویسے اللہ دی بڑی برگزیدہ بندی ہے، نبی دی ماں ہے۔ فرماندے نے انما انا رسول ربی کی، میں رب دا رسول بن کے آیا۔ رسول دا مطلب پیغامبر، مسنجر بن کے پیغام دینا آیا۔ کادا لے آہا بالک غلامن زکیہ، ایک نیک پتر دی بشارت سنانا آیا۔ حیرت والی گل ہے، سیدہ مریم پریشان ہو گئیاں نے، آندیاں نے قالت انا یکون لی غلام، میرا پتر کیویں ہو سکدا ہے، مینوں تے کسے بشر نے ہاتھ بھی نہیں لایا۔ دو ہی طریقے نے، ایک جائز ہے ایک ناجائز ہے، تے مینوں تے کسے انسان نے ہاتھ نہیں لایا۔ ولم اکو بغیا، تے میں فاحشہ بھی نہیں ہاں، میں بدکارا بھی نہیں ہاں۔ تے او آندا قال کذالک، اسی طرح ہی ہونا ہی، تو لین والی جانے او دین والا جانے، ساڈا کام ہے صرف پیغام دے دینا، اگو رب نے دینا کیویں تو لینا کیویں اے تے صرف تینوں ہی پتہ ہے۔ قال ربک هو علی ہین، اللہ فرماندے نے بغیر باپ دے پیدا کرنا ساڈے واسطے بڑا ہی آسان ہے۔ میں نہ رب اولاد دین اندر، انسان نو پیدا کرن اندر نہ مرد دا محتاج ہے نہ عورت دا محتاج ہے۔ اللہ نے باب آدم نو پیدا کیتا ہے، نہ ماں ہے نہ باپ ہے، دونوں تو بغیر اللہ نے پیدا کیتا ہے۔ ایک اور مثال، بغیر ماں تو بھی رب پیدا کر سکتا ہے۔ اما حوا نو بابا جی آدم دے جسم چوں اللہ نے پیدا فرمایا ہے۔ ایتھے مرد ہے وے جس شکل اندر مردی ہے، لیکن ماں تے بغیر باپ تو بھی اللہ پیدا کرن تے قادر ہے، جویں سیدہ مریم نو دتا ہے۔ تے آئیے ذرا سن دے جانا، اللہ پاک نے ہن جناب مریم نو بیٹا دین دا فیصلہ کر لیا ہے۔ فَحَمَلَتْهُ فَانْتَبَذَتْ بِهِ مَكَانًا قَصِيًّا، ماں جنوں اللہ پاک دی طرفوں امید لگ گئی ہے، اپنے اس خاندان کولوں قبیلے کولوں الگ تھلگ ڈیرا پا لیا ہے، پریشان نے۔ عورتاں ویکھن گیاں، جسم دی کفیات بدل دی ویکھن گیاں، سوال کرن گیاں طرح طرح دے، ایک الگ مقام تے جا کے رہن لگ پیاں نے۔ اللہ پاک نے جناب عیسیٰ نو بھیجن دا انتظام فرما لیا ہے۔ تے آئیے ذرا سن دے جانا، فَأَجَاءَهَا الْمَخَاضُ إِلَىٰ جِذْعِ النَّخْلَةِ، اماں جی ایک کھجور دے تنے دے لاگے آ کے بہ گئیاں نے، درد ذیل شروع ہو گیا ہے، ولادت دا وقت قریب آ گیا۔ قرآن سارا واقعہ نہیں بیان کردا، مختصر موٹیاں موٹیاں اللہ پاک نشانیاں تے واقع بیان فرما رہے نے۔ وقت آ گیا ہے، وقت آ گیا ہے، ولادت دا وقت قریب آیا ہے۔ کھجور دا ایک سکا جیا تن ہے، ماں مریم او دے نال آ کے ٹیک لگا کے بہ گئیاں نے، تے آندیاں نے یا لیتنی متو قبل ھذا وکنت نسیا منسیا، آندیاں نے ہائے کاش میں اس وقت نو ویکھیا ہی نہ ہوندا، میں اے وقت آن تو پہلو پہلو ہی فوت ہو چکی ہوندی، میں مر چکی ہوندی، میرا نام و نشان ہی مٹ جاندا۔ وہ عزتاں والیاں نو انڈیاں فکراں ہوندیاں نے، عزتاں والیاں پریشان ہو جاندیاں نے۔ اللہ اکبر اللہ، اے رب دیاں مرضیاں نے نا، اونے تے اتھوں اپنا نبی پیدا کرنا ہے، اپنیاں قدرتاں لوگاں نو وکھانیاں نے، تے بابا جی سامنے بڑا پیارا نقشہ کھچیا ہے، فرماندے نے تیری ذات مولا حمیدن غنیا سمیعن بصیرن نصیرن ولیا۔
یہ سارے الفاظ انہاں آیات دے اندر موجود نے تے انہاں دا ہی ترجمہ اپنے رنگ نال کردے نے، فرماندے نے تیری ذات مولا حمیدن غنیا سمیعم بصیرن نصیرن ولیا، تیتوں جو کو منگے تو کر دیں عنایت، نہ پر دعائے رب کا شکیہ، تو مریم صدیقہ کموارے نو مولا، تو مریم صدیقہ کموارے نو مولا، دتا نال قدرت غلام زکیہ، تو مریم صدیقہ کموارے نو مولا، دتا نال قدرت غلام زکیہ، جنن ویلے مریم سی بھکھے تہائیں، دتا فضلوں رتبن جنین سریہ، بچہ گودی چک کے آئی مریم جو گھرنوں پوری قوم پا بیٹھے سغواں قضیہ، نی نیکاں دیے جائے تے نیکاں دیے پہنے، نی بی بی لقد جیت شیئن فریہ، تے مریم نو کیا اللہ نے آکھیا سی تے مریم نو کیا نہ بولیں کسے سنگ، اسی مریم نو کیا نہ بولیں کسے سنگ، بلاواں گے فی المہدی عیسیٰ سبیہ، بلاواں گے فی المہدی عیسیٰ سبیہ۔ تے ہن ماں لے کے آ گئی ہے نا، اگوں سوال کردے نے مریم آ کی کر کے لے آئی ہیں، تے اشارہ کیتا ماں نے تا بولے عیسیٰ میں بندہ خدا دا تے کن تو نبیہ، میں صاحب کتاباں مبارک ہر تھاں، نمازی سخی نال مادم تو حیا، ہے پاک ماں میری میں نیکی کرانگا، ہے پاک ماں میری میں نیکی کرانگا، نہیں میں ہرگز جبارن شکیہ۔ ماں مریم لے کے آ گئیاں سلام اللہ تعالی علیہا، قوم دے سامنے آئیاں تے بڑیاں پریشانے، بچہ اللہ پیدا ہو گیا ہے، پتر گودی چل لیا، مریم بھوک لگی ہے پیاس لگی ہے، کولو ہی نا چشمہ چل پیا، کھجور دا سکا تنا، فرمایا مریم اینو ہلا، سکا تنا ہلا، ہلایا انہوں، اللہ نے روتا بن جنیا تر کھجوراں ڈیگ دیتیاں، نیچے گریاں چوکے کھا لیاں، چشمے دا پانی پی لیا، پتہ لگیا مریم میں جویں ایتھوں کھجوراں سکے مڈ دے تنے نالو دے سکنا، ایویں تینوں بیٹا بھی عطا کر سکنا، اللہ ہن کی کراں؟ فرمایا چک لے، پتر نو چوک کے سینے نہ لا لے، اللہ ہن فرمایا جا بیت المقدس وچ چلی جا، اللہ لوکاں نو سوالاں دے جواب، کڈا مشکل ٹائم ہے ماں واسطے، اللہ جے پتر چھڑ کے جانیاں تے پتر نہیں رہندا، تے جے لے کے جانیاں پھر عزت نہیں رہندی، فرمایا مریم جے میں تینوں ہر جگہ تے بچا سکنا، او بند کوٹھڑیاں وچ رزق عطا فرما سکنا، میں تیریاں عزتاں دی حفاظت کر سکنا، جے میں زکریا نو بے موسم پتر دے سکنا، تے میں تیریاں عزتاں دی حفاظت بھی کر لانگا، جیڑیاں با حیا ہون با حجاب ہون شرم والیاں ہون، اللہ عزتاں آپ حفاظتاں فرما لیندے نے، چوک لیا تے قوم دے سامنے آ گئیاں، بیت المقدس سے آ گئی جناب عیسیٰ دی ماں، تے قرآن آندا ہے
فاتت بہی قومہا تحملو چکیا سامنے آ گئیاں تے قوم آندی ہے یا مریم لقد جئت شیئا فریا مریم معاذ اللہ آ کی نیر مار کے لے آئی ہیں ان ویکھے آج بی بی سیدہ مریم نو طرح طرح دیاں گلاں ہو رہیاں نے گناہ بے شک عورت گناہ کر دیئے لیکن تانا پراواں نو وجدا ہے تانا او دے ماپیاں نو وجدا جے آ سنیا جے اگوں پہلا ہی قوم دا جواب کیا آیا یا اخت ہارون ما کانا ابوک امرأ سوء وما کانت امک بغیا ہارون دی بہن تیرا ویر ہارون تے انج دا نہیں سی گناہ عورت کو لو ہوندا ہے گناہ لڑکی کو لو ہوندا ہے سر او دے بھراواں دا چک جاندا ہے سر ماپیاں دا شرم نال چک جاندا ہے ایتھے بی بی مریم نو تانے وج رہنے ہارون جڑا سی نا ہارون انہاں دا بھائی نیکی اندر بڑا معروف سی میں دسیا نا یہ نبی ہارون نہیں ہے انہاں دے بھائی دا نام بھی ہارون ہے مفسر قرآن حافظ عبدالسلام بٹوی رحمہ اللہ نے پوری تفصیل بیان فرمائی ہے تے آندے نے اے ہارون دی بہن تیرا پرا تے بڑا نیک سی تیرا باپ بھی کوئی برا بندہ نہیں سی وما کانت امو کے بغیا تیری ماں اندر بھی برائی دی کوئی خصلت نہیں سی تو کی کر کے آ گئی ہیں تے سیدہ مریم بولیاں کوئی نہیں فاشارت الیہ اوے نیاں گلا کیتی جاندے ہو کتے روک دے بھی ہو فاشارت الیہ مریم نو فرمایا سی تو منہ بولنا تو نہیں بولنا تو گل نہیں کرنی تو چپ رہنا تیری وکالت اسی آپے کروا لواں گے اشارہ کیتا مینوں پوچھ دے ہو اینوں پوچھ لو آن والے نو پوچھ لو تے آندے نے کیف نکلم من کان فی المہد صبیا اسی جڑا جھولے چ پیا ہے دودھ پیندا ہے پنگوڑے والے بچے نال اسی کیویں گل کریے اسی تے نہیں اینوں بلا سکدے تے قرآن آندا انی دیر نو نبی عیسیٰ بولے انی عبداللہ او ماں تے الزام لگان والے ہو انی عبداللہ میں اللہ دا بندہ جے آتانی الکتاب وجعلنی نبیا انہیں منو کتاب دے دیتی ہے انہیں منو نبی بنا دیتا ہے ظاہر نبوت بچپن اندر تھے نہیں مل دی یہ دا معنی اے ہو سکتا ہے ماضی مستقبل دے معنی اندر ہو جاکتا ہے کہ واقعتاً اللہ نے دے دیتی ہے اپنے ٹائم تے ملے گی دوسرا معنی یہ ہو سکتا ہے کہ اللہ نے منو نبی لکھ دیتا ہے کتاب دینی اللہ نے لکھ دیتا ہے پیدا ہون تو پہلے لکھ دیتا ہے جویں نبی پاک فرماندے نے میں آدم علیہ السلام آلے مٹی اور پانی دے درمیان سی مٹی گوئی سی اللہ نے مینو خاتم المرسلین پہلو لکھ دیتا سی ہاں مطلب ہے جڑا بچپن دے اندر آکھے ہے نا اللہ نے مینو اپنا بندہ بنایا میں اللہ دا بندہ اللہ نے مینو کتاب دیتی ہے نبی بنایا ہے تے نال نبی جناب عیسیٰ فرماندے نے وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا پر نال آوی گلاں کیتیاں نے میں جتھے بھی رواں گا میں بابرکت رواں گا اللہ نے مینو نمازاں پڑھن دی وصیت کی دی ہے زکاة دین دی اللہ نے وصیت کی دی ہے جب تک زندہ رواں گا نمازاں پڑھدا رواں گا زکاتاں دیندا رواں گا تے نال سن لو وبرم بوالدتی اللہ نے مینوں میری ماں نال نیکی کرن دا بھی حکم دے دیتا ولم یجعلنی جبارا شقیا
اللہ نے مینوں بدبخت سرکش نہیں بنایا، اپنا تے میری ماں دا اللہ نے مینوں تابعدار بنایا ہے۔ آ دودھ پیندا بچہ بولن ڈیا، ساریاں گلاں کرن ڈیا، نال آندا والسلام علیہ، میرے تے سلامتی ہوئے رب دی جدن میں پیدا ہویا، وَيَوْمَ أَمُوتُ جدن میں فوت ہوانگا، وَيَوْمَ أُبْعَثُ حَيًّا تے جس دن میں دوبارہ اٹھایا جاوانگا۔ یہ تینوں مواقع تے اللہ دی طرفوں میرے تے سلامتی ہو۔ بندہ گھبرا جاندا ہے، بچہ گھبرا جاندا ہے، دنیا تے آوندا ہے، حدیث پاک دی اندر آوندا ہے بندہ خوف محسوس کردا ہے، تین موقعاں تے بندہ خوف محسوس کردا ہے۔ جس لے بندہ ماں دے بطن چو زمین تے آوندا ہے، دنیا تے آوندا ہے، ادو خوف محسوس کردا ہے۔ جس لے قبر وچ جاندا ہے اس لے خوف محسوس کردا ہے، میں نبی میں اجنبی لوگ ویکھے نے۔ تے جس لے دوبارہ میدان محشر نو اٹھایا جائے گا اس لے بھی بندہ خوف محسوس کرے گا۔ تینوں موقعاں دے بارے حضرت جناب عیسیٰ فرماندے نے میرے تے سلامتی ہوئے گے، تینوں موقعاں تے میرے تے سلامتی ہوئے گی، مینوں پریشانی کوئی نہیں ہوئے گی۔ انہاں نال اللہ نے خاص پیار فرمایا۔ انہیں اتھے ایک گل سوچن والی ہے، انہاں ماں تے اعتراض کیتا ہے، ماں دی صفائی جو نبی عیسیٰ نے گل ہی کوئی نہیں کیتی، اے نہیں آکھیا میری ماں پاک ہے، میری ماں انج دی ہے، اپنی ذات دے بارے گل کیتی ہے۔ اعتراض ماں تے سی، جواب بھی ماں دے بارے صفائی بندی سی نا، لیکن ماں دے بارے تے گل ہی کوئی نہیں کی تھی۔ مفسرین نے لکھا ہے نبی عیسیٰ نے فرمایا انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا، میں اللہ دا بندہ، اللہ نے مینوں کتاب دیتی ہے، نبی بنایا ہے۔ جس لے پتہ لگ گیا میں اللہ دا نبی ہاں اس لے یقین ہو گیا نبی دی ماں تے گناہ تو ویسے ہی پاک ہوندی ہے، نبی دی ماں اندر کوئی برائی نہیں ہو سکتی۔ اپنا دسیا میں نبی ہاں، ماں دی صفائی یہ دے چو آپ ہی شامل ہو گئی ہے، آپ ہی یہ دے چو ظاہر ہو گئی ہے کہ ماں پاک ہے۔ تے ہن تک جڑے 5 منٹ پہلے مریم نو گلاں کر رہے سی، تانے دے رہے سی، جس لے اللہ دا نبی عیسیٰ بولیا نا، ہن ماں سیدہ مریم نو او کوئی لوگ مبارکاں دین لگ بینے۔ اللہ پاک نے قرآن اندر کلی اس عورت دا ذکر فرمایا ہے، اور میرے محبوب فرماندے نے کامل ترین عورت گزری ہے جن نے اپنے ایمان دی حفاظت کیتے، جن نے اپنی شرم و حیا دی حفاظت کیتے۔ پتہ لگے ماں نے کوئی نہ، اللہ اولاد نو بھی بڑے پاگ لاؤندا ہے، انہاں دے بطن چو بغیر باپ تو اللہ نے نبی عیسیٰ علیہ السلام نو پیدا فرمایا ہے۔ رب فرماندے انہاں دی بھی ماں نیک سی، نبی عیسیٰ دی نانی بھی بڑی نیک سی، ماں بھی نیک سی، پھر نبی اللہ نے جڑا بنایا سبحان اللہ، نبی دی پاکیزگی دا اندازہ نہیں ہو سکدا۔ رب فرماندے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ مریم، محبوب کتاب اندر قرآن اندر سیدہ مریم دا ذکر کرو، ماواں بہناں واسطے، ساڈے واسطے انہاں دی زندگی اندر اسباق نے، انہاں دی اندر عقائد بیان ہوئے نے کہ اللہ پاک جو چاہے جویں چاہے جس ویلے چاہے عطا کر سکتا ہے۔ رب اسباب دا پابند نہیں، اللہ ٹائماں وقتاں دا پابند نہیں ہے، وہ جویں چاہے پیدا کر سکتا ہے، وہ چاہے کمواری مریم نو پتر عیسیٰ عطا کر سکتا ہے۔ اللہ نے غیرت دا سبق بھی دیتا، عقیدے دا سبق بھی دیتا، ماواں بہناں نو اللہ پاک نے دے اندر نصیحتاں فرما دتیاں نے کہ اپنا کردار نیک بناؤ، اولاد پیدا ہونے والی او دے جمن تو پہلے او دے واسطے دعا کرنا جائز ہے، اور او دے جمن تو پہلے او دا نام رکھنا بھی جائز ہے۔ جویں نبی زکریا نو اللہ نے ہالے بیٹا دیتا نہیں، نام یحییٰ پہلو رکھ دیتا ہے، 7ویں دن نام رکھن دی آخری حد ہے، نام پہلے دن بھی رکھیا جا سکتا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا نا، ایک حدیث یاد آئی، فرمایا رات میرے گھر اللہ نے بیٹا دیتا ہے تے میں او دا نام اپنے بابا ابراہیم دے نام تے رکھ دیتا ہے، یعنی راتی بیٹا ہویا ہے تے رات میں او دا
نام رکھ دیتا ہے۔ بہرحال قرآن دی ان آیات اندر، ان واقعات دی اندر بہت ساریاں نصیحتاں نے، اللہ عمل دی توفیق نصیب فرمائے۔ ہڈیاں ماواں بہناں نو اللہ سیدہ مریم دا کردار نصیب فرمائے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین، سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔